اللہ دے نبی حضرت یوسف علیہ نبی علیہ السلام جدو جیل چ گئے نا، زلیخا نے اپنے شوہر نو آکھیا کہ انہوں نے جیل چ بند کر دیو، مینوں لوگ ہن مینے مار دینے۔ اللہ دے نبی یوسف علیہ السلام جدو جیل چ گئے نا تے سارے جیل والے سنے جیلر یعقوب دے حسن دے دیوانے ہو گئے۔ قرآن مجید اللہ نے فرمایا کہ انہاں وچ دو قیدی سن، ایک بادشاہ نو شراب پلاندا سی تے ایک بادشاہ دا باورچی کھانا بنادا سی۔ انہاں دونوں نے سازش کی تھی کہ بادشاہ وقت نو زہر ملا کے کھانے چ دیتا، سازش پکڑی گئی، یہ دونوں جیل چ چلے گئے۔ انہاں دونوں ویکھیا کہ بادشاہ دے وزیر تے اسی ہاں، بادشاہ دے قریبی تے اسی ہاں، تے سارے جیل دے قیدی عزت یعقوب دی کر دینے، یوسف دی کر دینے، تے ہووے نا تے اسی یوسف بن یعقوب نو اسی کسی طریقے جیل دے اندر یہ دی عزت گھٹا دئیے، پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ اللہ نے حضرت یوسف علیہ السلام نو خواباں دی تعبیر دا علم عطا فرمایا۔ ہن قیدی آ کے یوسف علیہ السلام نو اپنے خواب سنا دینے تے آپ تعبیر دس دینے۔ یہ دو قیدی بھی آگے سارے قیدیوں نو اکٹھا کر کے لے کے آئے تے کہنے لگے حضور اساں بھی دو خواب ویکھے نے، سانو بھی تعبیر دسو۔ آپ نے فرمایا خواب کی نے؟ ساکی کہنے لگا میں خواب وچ ویکھیا میں بادشاہ نو شراب پیا پلانا۔ یوسف علیہ السلام نے فرمایا تیری تعبیر ہے تو اپنی نوکری تے واپس چلا جائے گا۔ باورچی کہنے لگا میں خواب وچ ویکھیا ہے کہ میں کھجوراں تے میں روٹیاں دا ٹوکرا چک کے لئی جا رہا ہوں، پریندے اس ٹوکرے جو روٹیاں کھاندے نے۔ یوسف علیہ السلام نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے تو سولی چڑھ جائے گا، پھانسی چڑھ جائے گا۔ ایک دوجے دے ہتھاں تے ہتھ مار کے کہنے لگے ایویں تعبیراں دسی جانا ہے، یوسف اساں تے خواب ویکھے آئی نہیں۔ یوسف علیہ السلام فرمان لگے تساں خواب ویکھیا یا نہیں ویکھیا، ہوے گا ایویں جویں میرے لباں چوں نکل گیا۔ ہن تے اوویں ہی ہوے گا۔ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری، تاجدار ختم نبوت۔ ہونا تے اوویں ہی ہن جویں میرے لباں چوں نکل گیا۔ بعین ہی اس طرح ہویا کہ ساقی بچ گیا تے باورچی سولی چڑھ گیا۔ جدو ساقی رہا ہوان لگا تے حضرت یوسف دی زیارت کرن آیا۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا کہ جدو واپس جاویں تے کدے بادشاہ نو شراب پلاندا ہوویں نا تے میری یاد آوے تے بادشاہ نو آکھی کہ بادشاہ تیری جیل وچ ایک قیدی ہے نام اودا یوسف ہے تے انہیں گناہ بھی کوئی نہیں کیتا تے 7 سال ہو گئے نے قید وچ تے میری سفارش کری۔ اتوں آواز ہے یوسف اینو آکھے کدے سانو کہندا نبی ہو کے انہوں کہہ رہے ہیں۔ اللہ نے ساقی دے ذہن جو حضرت یوسف دی گالی بھلا دی تھی، آپ مزید 5 سال جیل چرے، 12 سال گزر گئے۔ 12 سال دے بعد بادشاہ نے ایک خواب ویکھیا تے نجومیاں نو تعبیر نہ آوے۔ ساقی شراب پلا لیا تو انہوں خیال آیا کہ اوہو یوسف نے بھی خواب دی تعبیر دسی سی۔ بادشاہ نے کہنے لگا ساقی کہ بادشاہ تو تے خواب ویکھیا تے کسی نو تعبیر نہیں نہ آ رہی، پر تیری جیل چکے کہہ دی خواب نہ بھی ویکھیا ہوئے نا وہ تعبیرہ دس دے وے تے پوریاں ہو جاندی آنے۔ بادشاہ کہنے لگا کہ دوڑ کے جاتے کہہ دی کہ یوسف نو لے کے آ۔ انہیں ساقی جب جیل چایا تے حضرت یوسف نے ویکھے پتہ کیا کیا پڑھا قرآن۔ تھوڑا حوالہ بولو، بار آواز نہیں جانی چاہیے۔ ہاتھ بھی نہ چکے ہو مات کے درے کوئی شہید ہی نہ ہو جاوے۔ اللہ نے قرآن مجید فرمایا ساقی یوسف دے سامنے آیا، کہنے لگا یوسف ایوہ الصدیق، کہنے لگا یوسف تو دے صدیق ہے، یوسف تو دے صدیق ہے، قیام پر والے خور کو جواب دیانے والے پتہ چلیا صدیق انہوں کہہ دینے جنہیں لبا جو نکل جاوے
نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ سچے مرد صفائی والے یا تے تسی اپنی کر لو تو یا میری سن لو بھائی۔ سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں، مولا پاک منے دا اوہو پکی خبر آسانوں۔ نوجوانوں پتہ چلیا صدیق وہ ہوندہ جدے لباں چو جو نکل جائے اوہیں ہو جاوے۔ میدان احد میدان دے اندر ایک نبی پاک دے صحابی شہید ہوئے جنہ دا نام حضرت مالک بن سینان رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ دے والد نے آپ جدو شہید ہو گئے نا تے شام ویلے جدو سارے صحابہ میدان احد چو مدینے وال واپس آ رہے نا تے مدینے دے بارے ایک چھوٹی جی بچی کھڑی ہے، وہ حضرت مالک بن سینان دی بیٹی ہے تے جڑا آندا نو پوچھ دی ہے میرے بابا کتھے نے؟ صحابہ نو پتہ سی تے بابا شہید ہو گئے۔ بچی نے دیکھا کہ مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ دی نے سواری آ رہی، بچی باگاں پھڑ کے نال نال ٹر دی جا رہی تے مدینے دی گلی تک آگے تے کہہ لگی حضور میرے ابو جی کتھے نے؟ مولا علی نو پتہ سی تے بابا شہید ہو گئے۔ آپ نے سر تے پیار کر کے فرما بیٹی میرے پیچھے نا حضرت عثمان غنی پہ ہوندے نے انہوں کو لو پوچھ لو بھی بابا کتھے نے۔ آپ چلے گئے تے بچی پھر ٹوری ٹوری مدینے دے باہر آگئی، اڑیک دیری حضرت عثمان غنی دی سواری آئی، بچی باگاں پھڑ کے نال ٹر دی گئی تے نالے بچی پوچھے حضور میرے بابا کتھے نے؟ آپ نے بھی پتا سی بابا تے شہید ہو گئے۔ پیار کر کے فرما بیٹی میرے پیچھے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آ رہے انہوں کو پوچھ لو بھی بابا کتھے نے۔ بچی پھر مدینے دے باہر آ گئی، اڑیک دیری حضرت عمر فاروق دی سواری آئی تے بچی لگامہ تے مہارہ پکڑ کے نال ٹوری تے پوچھ دی حضور میرے بابا کتھے نے؟ آپ نے بھی پتا سی دے بابا شہید ہو گئے۔ آپ نے فرمایا بیٹی میرے پیچھے ابو بکر صدیق پہ ہوندے نے، انہاں کو پوچھ لی بابا کتھے نے؟ نوجوان بچی مدینہ طیبہ دے بارے آئی، سیدنا صدیق اکبر دی سواری آئی، بچی مہارہ پھڑ کے کہنے لگی لاجپالا میرے بابا کتھے نے؟ آپ نے بھی بتائے دے بابا شہید ہو گئے نے۔ پیار کر کے فرمان لگے بیٹی رونا، تیرے بابا میرے پیچھے پہ ہوندے نے۔ ادھر صدیق دے لباں چوں نکل گیا، ادھر اسرائیل روح لے کے جا رہے، اللہ فرمائی اسرائیل روح واپس لا جاؤ، عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا، فرمان ساڈا قانون بدل جائے، یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری۔ جنہوں سمجھ آئیے وہ بولے سبحان اللہ۔ پتہ لگیا صدیق انہوں کہندے نے جدے لباں چو جو نکل جاوے۔ انج میرے نبی دا ہر صحابی صدیق ہے، ہر صحابی صدیق ہے، پر ذکر تے صدیق اکبر دا ہو رہے نا۔ صاحب مصنف عبدالرزاق میں پڑھ رہا ہوں، رمضان شریف دی سہری دا ویدہ مصنف عبدالرزاق کے چاہتا ہے کہ حضرت بلال حبشی فرماتے نے میں سہری کر لئی تے میں نے خیال آیا میں جا کے فجر دی اذان مسجد نبی چ پڑھاؤں۔ آپ فرماتے نے جدو میں مسجد نبی دے اندر آیا تے نبی پاک دے چکے حجرے دی کھڑکی مسجد نبی چ کھل دی سی۔ آپ فرماتے نے میں اس طرح مشرق وال ویکھیا تے مینوں لوج ہی لگی تے مینوں انج لگیا کہ فجر دا ویلا ہو گیا، ہن میں اذان پڑھا۔ آپ فرماتے نے میں اذان پڑھن لگا تے اچانک کھڑکی چ ویکھیا تے حضور سحری پہ کردے نے، کھانا کھا رہے تے بلال نہ پیغام ہون کے دے رہے، عرض کہتے یا رسول اللہ بس کرو جی سحری دا ویلا مک گیا تے فجر دا ہو گیا شروع۔ ساڑھے بعد ویلی یہ سمجھتے ہیں جب تک اذان نہیں ہونی دیر تک کھاؤ پیو۔
بھائی جے اذان دین والا صبح تک نہ اٹھے گا تو کھائی پی بھی جاؤ گے. اذان دا اعتبار نہیں کرنا، وقت دا اعتبار ہے کہ جدو سحری دا ویلا مک جاوے تے فجر دا شروع ہو جائے، اس تو بعد اگر کوئی ایک لقمہ بھی کھا لوے تو دا روزہ تے اسے ویلے ٹوٹ گیا. اذان وال نہیں ویکھنا، وقت وال ویکھنا ہے کہ وقت کی ہویا. اذان دا ویلا شروع ہو جائے، اذان ہووے یا نہ ہووے، سحری دا ویلا مک گیا تے فجر دا شروع ہو گیا. گرامی قدر حضرات، اللہ نے قرآن جو فرمانا کہ حتی یتبین لکم الخیط الابید من الخیط الاسود من الفجر. کھا پی سکتے ہو تسی مگر فجر تک، فجر تو بعد نہیں. جو ہی فجر دا ویلا شروع ہو جائے کھانا پینا پانا. نبی کریم لقمہ لبا دے قریب لے آندا تے بلال کہہ لگے یا رسول اللہ سحری دا ویلا مک گیا جے تے فجر دا شروع ہو گیا جے. نبی پاک نے اے مشرق وال ویکھیا تے لقمہ کھا لیا. حضرت بلال فرماتے ہیں منو خیال آیا کہ سانو کہندے نے کہ فجر دا ویلا شروع ہو جائے تے نہ کھاؤ تے آپ پھر کھا گئے. ادھر میرے نبی دوسرا لقمہ لبا دے قریب لے آندا نا تے حضرت بلال پھر مشرق والے ویکھیا تے لو جی لگی. فرماتے ہیں میرا خیال ایسی کہ فجر دا ویلا شروع ہو گیا. پھر کہندے نے یا رسول اللہ فجر دا ویلا ہو گیا جی، سحری دا مک گیا ہے. نبی پاک نے اے انج مشرق والے ویکھیا تے پھر کھا لیا. بلال نے پھر خیال آیا کہ میں منع بھی کر رہے ہیں پھر کہیں جا رہے. ادھر میرے نبی نے تیسرا لقمہ اٹھا لیا. بلال نے انج مشرق والے ویکھیا فرماتے ہیں لو جی لگی تے مینوں لگے فجر دا ویلا تا ہو گیا. کہنے لگے کملی والیا اللہ دی قسم ویلا مک گیا جے. جدو بلال نے قسم اٹھائی نا تے میرے نبی نے لباں دے قریب لقمہ لے آندا، مشرق والے ویکھیا بھی نہیں تے رکھ دیتا. کسی عرض کی تھی کملی والے دو باری مشرق والے ویکھ کے کھا لیا، تیسری باری ویکھیا بھی نہیں تے رکھ دیتا. فرمایا جدو بلال نے پہلی تے دوسری بار آکھیا نا کہ فجر دا ویلا ہو گیا ہے، میں اپنی نبوت دی نگاہ نال سورج تے ویکھیا تے سورج اجے فجر دے مقام تے نہیں سی آیا. بلال نو غلطی لگ رہی سی، سورج اجے ساری دے مقام تے سی تے میں کھا لیا. پر جدو بلال نے تیسری باری اللہ دی قسم اٹھا کے آکھیا نا کہ ویلا مک گیا جے، سحری دا مک گیا تے فجر دا ہو گیا. فرمایا سورج اجے بھی فجر تے نہیں سی آیا. پر جدو بلال نے اللہ دی قسم اٹھائی نا، اللہ نے فرمایا فرشتوں سورج دیاں تناباں کھچ کے فجر تے لے جاؤ. فرشتیاں عرض کی تھی یا اللہ جتے ویلا ہی نہیں ہویا قانون بدل جائے گا. فرمایا قانون بدل جائے بلال جھوٹا دے نہیں نہ پھرنا چاہیے گا. میرے یار دا بلال نہ جھوٹا پہ جائے جو انہاں دے لباں چو نکل جائے. میرا دل کر دے میں تانوں لے چلا حضرت سخی سلطان باہو دے دربار ہوتے. میں جدو ویسے پچھلی بار آیا سا نا کچھ کئی سال پہلے تو ساں ادو انج دی سبحان اللہ نہیں سی فرمائی. روند پہ مار دیو. میں رحیمی ارکھاں گیا تے میں کہا روند نہ مارو. ایک دوجے نے پوچھن لگ پہ روند کی ہوندا ہے تے توانوں تے پتہ تسی مار دے رہن دے. لہذا روند نہ مارو، ہاتھ چوکے اچھا جو سبحان اللہ بولو. سیانے تسی بھی بڑے ہو تے میں بھی بڑا، منوں بھی پتہ تسی زور نہیں لگا رہے. زور لگا کے بولو سبحان اللہ. عارفہ دے سلطان نے فرمایا